السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسیں سارے ہسدے رہو تے بسدے رہو۔ تے اج میں اپنی خالہ دی بیٹی دے گھر آئی آں۔ ملن جلن دا سلسلہ ساڈا اسیں ذرا تھوڑا تیز کر دتا وے، کیونکہ ٹائم وقت کم ہے، مقابلہ سخت ہے۔ تے میں اپنی خالہ دی بیٹی دے گھر آئی آں۔ ایتھے اسیں کھانا کھادا، بڑا مزیدار کھانا کھلایا اوہنے سانوں۔ تے اسیں بیٹھے آں، چائے شائے دی تیاری ہو رہی اے۔ تے میں سوچیا تھوڑا جیہا تہاڈے نال میں گل کر لواں۔ اس توں بعد فیر اسیں اپنے پرانے محلے جاواں گے تے اس محلے چ فیر دو چار گھر نیں، اوہناں نوں ملنا وی، ملاقات اسیں کرنی اے۔ تے اس طرح دن اختتام پذیر ہوئے گا۔ سفر کر کر کے اسیں تھک وی بہت گئے آں، پر ایہہ وی کہ آئے آں تے ساریاں نوں ملنا تے ہے نا۔ کہ فیر کہندے نیں یا قسمت یا نصیب، پتہ نہیں اگلی دفعہ آنا ہونا اے کہ نہیں آندے۔ زندگی دا کوئی بھروسہ نہیں اے۔ تے آئے آں تے ساریاں نوں مل کے جائیے۔ بس ایہہ ہن اسیں اگلے گھر جاواں گے، فیر میں تہانوں اپنا محلہ وی تہانوں ضرور دکھاواں گی۔ پرانے محلے وچ آئے آں۔ اینا شاندار علاقہ سی کسے زمانے چ، تے ہن مینوں دیکھ کے افسوس ہو رہیا اے۔ اسیں رکشے توں اترے آں اوتھے، ہن پیدل چل کے تھوڑا جانا وے، تے تسیں حشر دیکھو کہ گٹر دا پانی اس قدر زیادہ وے کہ سانوں پیدل چلن دی وی جگہ بڑی مشکل نال پئی ملدی اے کہ ایتھے اسیں جانا کس طرح وے۔ بہت گھٹ جگہ وے۔ بیل وجا دتی اے، اسیں جیہدے گھر آئے آں، دیکھو سانوں گھر ملدے نیں کہ نہیں ملدے۔ لو بھئی، اسیں اج آ گئے آں، میں اپنے بھرا دے گھر آئی آں، ڈاکٹر نسیم۔ ایہناں دے گھر آئی آں، بڑی مشکل نال ایہناں دا گھر ملیا وے۔ اسیں گھر ہی بھل گئے ساں تے بڑی گلیاں چ گھم شم کے اسیں پہنچے آں ایہناں دے گھر تے بڑا مزہ آ رہیا وے سانوں۔ ایہہ نیں ساڈی بھابی تے ایہناں دا نام اے رومی تے اسیں ایہناں دے کول آئے آں، بڑی اچھی ایہناں نے ساڈی خاطر مدارات وی کیتی اے تے نال ساڈا جیہڑا وے نا ایہناں نے، گپ شپ وی ساڈی چل رہی اے۔ تے ڈاکٹر صاحب جان واسطے تیار نیں، بالکل کلینک تے چلے نیں، تیاری ایہناں نے پھڑ لئی اے۔ اسیں کہیا چلو تھوڑا جیہا ایہناں دا کلپ لے لئیے تے باقی فیر اسیں، میں تے رومی اسیں بیٹھ کے دوسرا کلپ بنانے آں، کیونکہ ایہناں نوں اجازت دین، مریض ایہناں دے انتظار کر رہے ہونے نیں۔ چلو بھئی، بہت بہت شکریہ نسیم۔ اچھا بھئی، ہماری باجی نے بہت اچھا یوٹیوب چینل بنایا ہوا ہے راحیلہ باجی نے، سب اس سے بہت انسپائر ہو رہے ہیں۔ اور رومی نے میری اینی تعریف کیتی کہ بھئی میں تاں بڑی خوش ہو گئی ہاں۔ اور پہلا کوئی بندہ مینوں ملیا ایتھے جیہڑا کہندا پیا کہ اسیں نال بیٹھ کے ویڈیو بنانی۔ تے رومی نے جیہڑا بڑے اچھا ویلکم we ساڈا کیتا اور نال آمادگی وی ظاہر کیتی کہ قبول ہے، قبول ہے کہ ایہنے مینوں قبول وی کیتا کہ اسیں کی کہندے بیٹھ کے اک ویڈیو بنائیے۔ بڑی پرانیاں یاداں نیں، ساڈا بڑا پرانا تعلق ہے، اج دا نہیں ہے، میرا خیال شاید 30 سال پرانا، 30 سال پرانا ساڈا تعلق ہے۔ تے اوہ اسیں وقتاً فوقتاً ملدے وی رہنے آں، اک دوسرے نوں خوشی وچ وی شامل کرنے آں، اک دوسرے دے نال وقت گزارنے آں۔ تے ہن ایہہ اسیں چلے گئے ساں، لیکن ایہہ وے کہ سب نوں اسیں ہن آئے آں تے ساریاں نوں مل کے جانا وے، بغیر ملے۔ بہت شکریہ سانوں ملن آن دا۔ تے بہت خوشی ہوئی ہے، بہت زیادہ زبردست۔ تے اسیں مینوں اداسی ہوندی اگر مینوں چھڈ کے نہ ملے بغیر چلے جاندے۔ ہاں، نہیں، نہیں، میں ملن واسطے آئی اس لئی کہ میں ارادہ وی کیتا سی کہ میں سب نوں مل کے جانا وے انشاءاللہ، تے اپنے سارے جیہڑے بھین بھرا نیں اوہناں نوں اسیں ملیے، کیونکہ ایہہ محبتاں ہی جیہڑیاں نیں ساڈے واسطے قیمتی نیں۔ اور ایہہ کجھ زمانیاں توں بعد جیہڑا شاید ایہہ تعلقات وی جیہڑے ختم ہو جانے نیں، ایہہ رسم و رواج وی شاید ختم ہو جان۔ تے بہرحال ساڈے پرانا تعلق ہے، اسیں ملنے آں تے اک دوسرے دے نال، تے جدوں وی ضرورت پیندی ہے نسیم دے کول ہی اسیں دوڑ کے جاندے ساں کہ نسیم ایہہ کر دیو۔ تے گھر the doctor سی تے گھر دا ہی ڈاکٹر سانوں ہر ویلے دستیاب سی کہ بالکل سامنے۔ پہلے جدوں نسیم دی شادی نہیں ہوئی سی، اسیں سارے اک اکٹھے ہی رہنے ہوندے ساں۔ نہیں، تہاڈے کھانے وی یاد ہے اوہناں نوں۔ نسیم نوں میں، جدوں نسیم آندا سی، انیلا وی نوں کھانا دین آندی سی۔ آہو، نسیم نوں میں ٹرے سجا کے اوہناں دناں چ میں وی نواں نواں سکھ رہی ساں کھانا بنانا، کیونکہ میری وی شادی ہوئی سی تے میں وی بس کتاب دیکھ کے نا کھانا بناندی ہوندی ساں، ایسا کھانا بناندی ساں، لیکن میں بچا لیا نسیم۔ تے فیر اوہدے وچ ایہہ ہویا کہ بھئی، نسیم نے وچارے نے کھادا، پتا نہیں کیسے کھانے بندے سن، لیکن ہمیشہ بڑی عزت دتی، بڑا پیار کیتا نسیم نے وی، ایہناں the family نے، بچے وی سانوں بڑا پیار کردے نیں تے بڑی ایہناں دے نال ساڈا اچھا ٹائم گزریا۔ اچھیاں یاداں ہوندیاں نیں تے انسان اوہناں ہماری یہ باجی بہت محبت والی، بہت پیار والی، دور چلے گئے ہیں لیکن ساڈے دلاں وچ بسدے۔ ساڈے دل تے، ساڈے دل تے، ساڈے دل تے چھریاں چلائیاں، سانوں کٹیا، سانوں کٹیا وانگ کسائیاں، کہ لے گئی ساڈا دل کڈھ کے، دل کڈھ کے جدوں پیراں چ پنجیباں پائیاں۔ چلو، بہت شکریہ بھائی، بہت شکریہ۔ اللہ حافظ۔ رومی نے بڑا پیارا اک سوٹ مینوں گفٹ دتا وے نشاط دا، اور ایہناں نے کہیا کہ ایہہ تہاڈے واسطے گفٹ اے۔ تے بہت بہت شکریہ رومی، تسی اپنے اینی محبت کیتی، تسی اینی چاہت کیتی، اوہدا ہی بہت شکریہ، پر نال تسی سوٹ وی دے دتا مینوں، اوہدا ڈبل ڈبل شکریہ تہاڈا، بہت شکریہ۔ اور مینوں بڑا اچھا، کلر وی بڑا اچھا لگیا تے پا کے انشاءاللہ تہانوں پا کے ویڈیو وی دکھا دیواں گی کہ لو رومی، میں نے آپ کا سوٹ پہن لیا ہے۔ تے بہت بہت شکریہ جی تہاڈیاں محبتاں دا، کیونکہ ایہہ محبتاں جیہڑیاں نیں انمول نیں۔